کائنات دے لوگوں میرے پیغمبر انہاں بیماری دی ایام دی اندر آج ساڈا بابا جدو اسی کئی جلسیاں تے جانے ایک دفعہ میں نو موقع ملیا ایک بندے میرے کو ٹائم لیا تقریر دا میں تقریر کرنے واسطے گیا تے جناب میں حیران ہو گیا ایڈا غریب بندہ ہے ایڈا مارا جا بندہ ہے کہ ایک ڈنگ دی روٹی بھی دی بڑی مشکل نال پوری ہوندی ہے گھر بھی ماڑا جا تے کانیاں دی چھت جی پئی گئے تے میں آکھا یار تو ایڈا غریب ہے تینوں کادی لوڑ پئی سی جلسہ کروان دی وہ کہندا ہے میرے ابا جی جڑے سن وہ تہاڈیاں تقریراں بڑیاں سن دے سن تے میرے ابے دی خواہش سی میں نو اپنے کول سدنا ہے میں دے کولو تقریر کروانی ہے میں غریب بڑا ماں لیکن میں اپنی روزانہ دی دیہڑی وچوں 100 روپیہ کٹھا کیتا ہے کٹھا کر کے تے میں اپنے ابے دی خواہش نو پورا کیتا ہے اوے ویر ایتھے لوگ اپنے ابے دی خواہش نو پورا کرن واسطے اپنی دیہڑی دی کمائی وچوں 100 روپیہ کٹھا کر کے اپنے ابے دی خواہش پوری کر دینے کیا نبی پاک اس قابل نہیں نے کہ اسی اللہ دے پیغمبر دی زندگی دیاں آخریاں گلاں پوریاں کریے میرے پیغمبر نے جدو آخری ایام سن میرے پیغمبر دے تے نبی پاک زبان چکی کہیں دے رہنے سب تو پہلے نمبر تے ماں عائشہ صدیقہ فرماندیاں نے اکثر اللہ دے پیغمبر بیماری دی حالت اندر بار بار فرمایا کر دے سن الصلاۃ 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 وما ملکت ایمانکم میری امتیو نماز نہ چھڑیا جے میری امتیو نماز نہ چھڑیا جے میری امتیو نماز نہ چھڑیا جے وما ملکت ایمانکم تے میری امتیو ماڑیاں تے ظلم نہ کریا جے اپنے نوکران تے چاکران تے ظلم نہ کریا جے پھر میرے پیغمبر علیہ السلام نے ایک دنے بھی فرمایا اوصیکم بکتاب اللہ آخری ایام دے اندر میرے پیغمبر نے وصیت فرمائی اوصیکم بکتاب اللہ میرے آقا فرماندے نے میرے صحابیوں میرے امتیوں قرآن نہ چھڑیا جے قرآن نہ چھڑیا جے اللہ دی کتاب نہ چھڑیا جے وے ابدے دی خواہش ابدے دی تمنا ابدے دی آرزو 100 روپیہ کٹھا کر کے پوری کرنا ہے نبی پاک دی تمنا ہے وے کہ تو نمازی بن جا تو کیوں نہیں بندا میرے نبی دی تمنا ہے وے تو قرآن دی تلاوت کرن والا بن جا تو کیوں نہیں بندا اللہ دی قسم ہے میں منبر تے کھڑا ہاں میں باوضو ہاں میں جمعہ پڑھاندا پیا ہاں میں کلمہ پڑھ کے کہہ سکنا اگر تو میرے نبی دی وصیت من کے 5 وقت دا نمازی بن جا چنڈیاں نام بھی لاویں تے تو جنتی ہیں بتیاں نام ہی جگاویں تے تو جنتی ہیں کیک نام بھی کٹے تے تو جنتی ہیں دل روندا ہے رب دے کعبہ دی قسم وہ نبی دا نام لیں دیو نماز ایک بھی نہیں پڑھ دیو تے سمجھو چنڈیاں لا کے جنت لب جائے گی اللہ دے بندو وہ جڑا کام نبی پاک نے آکھیا یو کون کرے گا اور فرماؤسیکم بکتاب اللہ میرے امتیو اللہ دی کتاب نہ چھڑیا جے قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں بازار سجائی جاندے ہو قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں کیک کٹی جاندے ہو قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں مرچاں تے چنڈیاں سجائی جاندے ہو اللہ دا واسطہ ہے میرے نبی دی ولادت دی خوشی وچ کچھ کرنا ہے تے قرآن پڑھن والے بن جا میرے نبی دی ولادت دی خوشی وچ جے چنڈی لانی ہے پھر بازار چ کاتوں لانا ہے وہ چنڈی زمین تے ڈگ کے خراب ہو جاندی ہے وہ چنڈی پانی وچ پج جاندی ہے وہ چنڈی ہنیریاں وچ اڑ جاندی ہے وہ جے میرے نبی دی ولادت دی خوشی وچ چنڈی لانی ہوتی اپنے چہرے تے سنت رسول والی چھنڈی لگا لے اے چنڈی قبر وچ بھی تیرے نال جائے گی حشر وچ بھی تیرے نال جائے گی او کم کرو جڑا کرن والا ہے اللہ